میڈا اللہ میں اندھا تے کو واسطہ دیں دیاں جائیں تیدے کعبے دی تعمیر کی تھی. بی بی دا اے جملہ ایک بہت بڑی کہانی اور داستان دی طرف اشارہ ہے. وہ کیڑی چیز ہے؟ جس ٹائم اللہ نے جناب آدم نو خلق کیتا، خلق کرن تو بعد اللہ نے زمین دا نقشہ جناب آدم کو دکھایا. زمین دا نقشہ جناب آدم کو دکھایا. اس زمین دے اندر ایک نورانی جگہ نظر آئی. جناب آدم فرمائے میرا اللہ یہ کیڑی چیز ہے جڑی اتنا نورانی ہے؟ آواز قدرت آندی آدم آدم اے او جگہ ہے جتھا میں اپنے گھر دے بڑھاون دا ارادہ کیتم. اے معمولی گھر نہیں، لوگیں دی ہدایت دا گھر ہے. اے معمولی گھر نہیں، لوگاں دی ہدایت دا گھر ہے. اے لوگاں دی ہدایت دا گھر ہے. تے این گھر دی پہلی تعمیر، پہلی بنیاد جناب ابراہیم خلیل اللہ کی تھی. جدہ جناب ابراہیم دی تعمیر کرنا شروع کی تھی. ہن مستری ابراہیم خلیل اللہ، مزدور اسماعیل ذبیح اللہ، مصری ابراہیم خلیل اللہ، مصری ابراہیم خلیل اللہ، مزدور اسماعیل ذبیح اللہ، دوہاں باپ، دونوں نبی، دونوں حجت خدا. اور جن دی تعمیر ہونی بھی اے دنیا دی ہدایت دا مرکز. اتھوں ہونی ہے ہدایت اور تعمیر کرنے دونوں معصوم، باپ بھی معصوم، بیٹا بھی معصوم، دونوں حجت خدا. جیڑا گھر بننا پائے اے معمولی گھر نہیں، لوگاں دی ہدایت دا گھر ہے. ہن نبی پہنی کو بنے دے، مزدور ہے اسماعیل ذبیح اللہ، باپ مصری، بیٹا مزدور. ہن دو ہیں باپ اور بیٹا ان دی تعمیر کرنے ہوئے. جڑا یہ چھت دا نہیں پہنچا، چھت ان دی نہیں لگی. جناب ابراہیم سوچا چھت دے چڑھان واسطے ہے سیڑھی دی ضرورت. اللہ اکبر. چھت واسطے ایک وسیلے دی ہے ضرورت. ارادہ کیتا ابراہیم خلیل اللہ، دلچ کیتا ارادہ اے جڑے قبائل ہیں نا انہاں دے مرداں کو چا سڈاواں، اے میری کرے سن چا ہیلپ تاکہ اسا اتاں چاڑھ ونیوں. اجاں ابراہیم خلیل اللہ اے ارادہ کیتے، قبائل کو آکھیا نہیں، لوگاں کو آکھیا نہیں. وہی نازل ہوئی ابراہیم اے معمولی گھر لئی، ابراہیم اے معمولی گھر نہیں، اے ہدایت دا مرکز، اے ہدایت لوگاں دے واسطے. ابراہیم میں پروردگار دا حکم ہے میرا ایک اس قسم دا گھر بنے اور قیامت تک یہ جہاں گھر بھی نہ ہوئے، جہاں مستری اور مزدور بھی نہ لگائے. این گھر دے اندر کسے غیر معصوم دا ہاتھ نہ لگے، توجہ معصوم دا ہاتھ نہ لگے. میں آدھا مسلمان تعصب دی اینک اتار کے دل دی ٹھنڈک نال جھانک کے اے فیصلہ جا کر اے اللہ نے غیر معصوم دا ہاتھ ای کعبے دے دیوار دے اندر برداشت نہیں کیتا. علی دی پاکیزہ ماں، علی دی پاکیزہ ماں، مطاہر ماں، علی دی پاکیزہ ولادت ہوئی کعبے دے اندر. اللہ نے ابراہیم خلیل اللہ کو حکم نہیں تھا اے معمولی گھر نہیں، کسی غیر معصوم دا انہوں ہاتھ نہ لگے. جو میں پروردگار اے جانا اے گھر قیامت تک اے ہدایت دا مرکز. اور یہ گھر دی تعمیر کرانے کوئی معمولی مستری نہیں، معمولی مزدور نہیں. اور اے ایسا گھر بنے قیامت تک نہ یہ جہاں کوئی مستری ہوئے، نہ کوئی مزدور ہوئے، نہ کوئی جہاں گھر بنے غیر معصوم دا ہاتھ نہ لگے. اور یہ تا وجہ ہے ہدایت دا رستے واسطے، یہ تا وجہ ہے معصوم دا ہونا کیوں ضروری ہے، امام دا ہونا کیوں ضروری ہے. جدہ امیر کائنات ہون متولد ہوئن مرکز دے اندر کعبے دے اندر. ہون مسلمان ذرا یہ تا سوچ اللہ غیر معصوم دا ہاتھ کعبے دے اندر رکھنا برداشت نہیں کریں دا. علی دی ہوئی ولادت تے لوگ آدن ابو طالب کلمہ نہیں پڑھنے، ضمیر مردے.